International Islamic Research Center. ہر سیاہ رات میں سورج ہے، حدیثیں ان کی وہ نہ آتے تو زمانے میں اندھیرا ہوتا۔ اب آپ کے سامنے میں بلا تاخیر دعوت خطاب دینے والا ہوں خطیب لاسانی، ترجمان مسلک حقہ اہل حدیث حضرت مولانا علامہ قاری سیف اللہ خان خالد ملتانی حافظہ اللہ تعالی۔ وہ آپ کے احباب کے سامنے آتے ہیں اور آپ احباب کے دلوں کو کتاب و سنت کی روشنی سے منور فرماتے ہیں۔ جناب قاری سیف اللہ خالد ملتانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہد اللہ فلا مضل لہ ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، كل محدثة بدعة، كل بدعة ضلالة، كل
ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. انتہائی باوقار سننے والے بھائیوں، بزرگوں، ساتھیوں، سنن والیاں، باوقار، با کردار، با حیا، با پردہ، لائق صد احترام ماؤں، بہنوں، بیٹیوں، سب تو پہلے تو مالک کائنات دی بارگاہ دے اندر دعا ہے، درخواست ہے کہ اللہ سونا رمضان المبارک دے اندر کیتے ہوئے میرے اور آپ سب دے اعمال صالحہ نو اللہ سونا قبول فرما لے، اور رب کائنات رمضان المبارک دے ختم ہون تو پہلے پہلے اللہ اساں سارے دے ساری زندگی دے سارے گناہ نو معاف فرما دے. انتہائی باوقار ساتھیوں اور بھائیوں، قرآن مجید دی جو آیت تلاوت کیتی ہے، اللہ رب العزت اہل ایمان نو فرماندے نے کہ تواڈے تے روزے فرض کیتے گئے جیسا کہ پہلی امتاں تے فرض کیتے گئے ہیں. یہ روزے کیوں فرض کیتے گئے؟ لعلکم تتقون، تاکہ تساں متقی بن جاؤ. اللہ دی منشا یہ ہے کہ ہر کلمہ پڑھن والا متقی بن جائے. کیوں؟ اس واسطے کہ رب کائنات نے قرآن مجید دی بے شمار آیات طیبات، آیات کریمہ دے اندر اللہ رب العزت نے جنت کا وعدہ کیتا ہے تو متقی لوگوں واسطے کیتا ہے. اس واسطے میری دعا ہے کہ اللہ رب العزت ہر کلمہ پڑھن والے نو متقی بنا دے. حضرات محترم، اے روزہ، اے نماز، اے حج، اے زکوٰۃ، اے عشر، خیرات، فطرانہ، قربانی، تمام اعمال صالحہ یہ تقوی دا ذریعہ نے. انہاں نال تقوی دے اندر اضافہ ہوندا ہے، انسان دے تقوی نو جلا ملدی ہے. جیسے ایک درخت پھل والا سونا پھل نال لگدا ہے، مسلمان کلمہ پڑھن والا اعمال صالحہ نال سونا لگدا ہے. جس دے اعمال سونے نہیں وہ درخت بے پھل ہے، اور بے پھل درخت کتنی دیر تک مالک برداشت کرتا ہے؟ تساں خود سوچو، تساں کنواں دا باغ لایا ہے، جوان ہو گیا ہے، یہ باغ پھل نہیں دیندا پیا، مالک نے اس نو پانی بھی لایا، جوان بھی کیتا، بڑھ گیا، بوٹے بڑے ہو گئے، مگر پھل نہیں لگ رہا. آخر کس وقت تک برداشت کرے گا؟ آپ ہی کہاڑی چاہ کے کٹ دے. تو یہ تقوی اللہ نو پسند ہے، اس واسطے کہ تقوی متقی انسان وہ ہوندا ہے جس دے وجود وچوں اعمال صالحہ نکلدے نے. حضرات محترم، تقوی دی بنیاد اعمال صالحہ نے، جو آج میں دسنا چاہنا. تقوی دی بنیاد اعمال صالحہ نہیں ہے.
आमाल सालिहा तकवे नू बढ़ांदे ने, तकवे विच इजाफा करदे ने। अल्लाह रब्बुल इज्जत दे हाँ प्यारो मुहब्बत दे बढ़ाण दा जरिया ने, मगर तकवे दी बुनियाद आमाल सालिहा नहीं है। तकवे दी बुनियाद, अज मैं पहली मरतबा अल्फाज इस्तेमाल कर रहा, तकवे दी बुनियाद अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ते सही तरतीब नाल ईमान ले आना। अगे शायद ये अल्फाज तुसा नहीं सुने होंगे। अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ते सही तरतीब नाल ईमान ले आन नाल बंदा मुत्तकी बन जाता। तकवे दी बुनियाद अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ते सही तरतीब नाल ईमान ले आना। और मैं अपनी बात नहीं कर रहा, अल्लाह रब्बुल इज्जत ने सूरह अल-लैल 30वां पारा, अल्लाह रब्बुल इज्जत ने इस दे अंदर सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह ताला नो, सब कह दो रजी अल्लाह। तुसा जुम्मे दे खुतबे तो नहीं बैठे, और ये जिहड़ी मजलिस है, इस मजलिस का दिन क़यामत दे तुहानू बड़ी इसकी कदरो कीमत मालूम होगी जदों ये नेकी नामा अमाल विच वजन बढ़ाने का जरिया बनेगी। तो इस मजलिस के अंदर रमज़ानुल मुबारक दे आखिरी अशरे दे अंदर मौलवी वास्ते नहीं, अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल अकीदत तो मुहब्बत की वजह करके कह दो सल्लल्लाहु। अल्लाह दे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ते ये सूरत नाजिल हुई है मक्के दे अंदर, सूरह अल-लैल। और नाजिल कदों हुई है? जदों चंद अफराद मुसलमान ने, चंद अफराद, बीसियों भी नहीं, चंद अफराद मुसलमान ने, इब्तदाई दौर है अल्लाह दे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा। ते उस वक़्त मुसलमान बहुत ही थोड़े ने। इन्हां थोड़े मुसलमानां दे अंदर जदां नमाज अजे फर्ज नहीं हुई, रोज़ा फर्ज नहीं होया, ज़कात फर्ज नहीं हुई, उशर खैरात फर्ज नहीं होया, कुर्बानी फर्ज नहीं हुई, अहकामात शरीयत अजे नाजिल नहीं हुए, सिर्फ कलमा पढ़न वाले मुसलमान सिर्फ ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह पढ़न वाले। उस दौर दे अंदर अल्लाह रब्बुल इज्जत ने सैयदना अबू बकर सिद्दीक कह दो रजी अल्लाह ताला, सिर्फ मुत्तकी नहीं आखिया। अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया वसयुजन्नबु हल अतका, अबू बकर सिद्दीक रजी अल्लाह ताला अन्हु उस दौर दे अंदर जदों नमाज फर्ज नहीं, रोज़ा फर्ज नहीं, ज़कात फर्ज नहीं, उशर फर्ज नहीं, हज फर्ज कोई नहीं, किसी किस्म की कुर्बानी फर्ज कोई नहीं, किसी किस्म के मामलात तो अहकामात शरीयत दे नाजिल नहीं होए। उस दौर दे अंदर अल्लाह रब्बुल इज्जत ने जदों चंद अफराद रसूलुल्लाह ते ईमान ले आए, पूरी दुनिया विचों अल्लाह ने सैयदना अबू बकर सिद्दीक नू सिर्फ मुत्तकी नहीं आख्या बल्कि अतका मुत्तकियां दा सरदार आख्या। वजह क्या है? अजे रोजे नहीं, नमाज नहीं, तरावियां नहीं, हज नहीं, ज़कात नहीं, फितराना नहीं, कुर्बानी नहीं, जिहाद फी सबीलिल्लाह नहीं है, सिर्फ ला इलाहा इल्लल्लाह पढ़ने वाले ने चंद अफराद। और अल्लाह रब्बुल इज्जत सूरह दे अंदर, सूरह अल-लैल दे अंदर फरमा रहे ने सैयदना अबू बकर सिद्दीक दे बारे वसयुजन्नबु हल अतका, असां सब तो ज्यादा परहेजगार अबू बकर सिद्दीक रजी अल्लाह ताला अन्हु जहन्नम कोलों महफूज कर देंगे। ये अबू बकर सिद्दीक नू अतका क्यों आखे? अज यही मसला समझावना है। और मेरे दीगर भिरा दीगर मसलक दे भिरा भी बैठे होने ने जिहड़े खास तौर ते सहाबा कराम दी अजमत दा नारा लैंदे ने। अज ये मैं समझाना चाहना वो भी गौर करन कि अबू बकर सिद्दीक रजी अल्लाह ताला अन्हु अल्लाह ने अतका क्यों आख्या। और कुरान मजीद का दूसरा मकाम
اللہ فرماتے ہیں ان اکرمکم عند اللہ اتقاکم، کہ سب تو زیادہ عزت اللہ دے نزدیک اس دی جڑا اتقا ہے۔ گویا کہ اللہ رب العزت نے قرآن دے اندر سیدنا ابو بکر صدیق نو اتقا آخ کے اے اعلان کیتا ہے کہ کائنات انسانیت دے اندر انبیاء تو بعد اللہ دے نزدیک سب تو زیادہ اللہ اگر عزت کردہ ہے تو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ۔ وجہ کیا ہے؟ اس واسطے کہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اس صحیح ترتیب نال ایمان لے آندا ہے جیسے اللہ چاہندے ہیں۔ رسول اللہ تے ایمان دی صحیح ترتیب کیا ہے؟ اللہ دے پیارے پیغمبر دنیا تے تشریف لے آئے، نام رکھیا گیا محمد، کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ آج رات تھکنا نہیں تے اکنا بھی نہیں، جے تانوں بہتی میری تقریر تو گرمی ہون لگے تے دسیا ہے ایس کریم دا انتظام بھی ہے، ٹھنڈا کر دیں گے انشاءاللہ انتظامیہ۔ اللہ دے رسول پیدا ہوئے، نام رکھیا گیا محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم۔ آپ دا بچپن اس تعارف نال گزریا کہ محمد ابن عبداللہ۔ آپ تھوڑے بڑے ہوئے، جوان ہوئے، لوگاں نال معاملات شروع ہوئے، لوگاں نال لین دین شروع ہویا، لوگاں نال اٹھنا بیٹھنا شروع ہویا، تجارت زراعت ہوئی، لوگاں نال معاملات ہوئے۔ پھر اللہ نے سونے مصطفیٰ دا تعارف کیا کروایا لوگاں دے اندر؟ صادق الامین محمد ابن عبداللہ۔ توجہ ہے، صادق الامین محمد ابن عبداللہ۔ پھر اللہ دے رسول دا تعارف ہے، جو بھی اللہ دے رسول نو جاندہ ہے، مکے دا ہے غیر مکے دا ہے، یہودی ہے عیسائی ہے، مجوسی ہے ہندو ہے، بت پرست ہے ستارہ پرست ہے، جو بھی ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اس جوانی دی عمر دے اندر جدوں اللہ دے رسول نے لین دین کیتا، لوگاں نال معاملات کیتے، لوگاں نال اٹھنا بیٹھنا ہویا، لوگاں نال معاشرتی معاملات ہوئے، معاشی معاملات ہوئے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا ہن تعارف اللہ نے کیا کرایا؟ صادق الامین محمد ابن عبداللہ۔ دشمن بھی آخدہ ہے صادق الامین، یہودی بھی اس دور دے اندر کہندہ ہے محمد صادق الامین، عیسائی بھی اس دور دے اندر جو مصطفیٰ نو جاندہ ہے وہ کہندہ ہے صادق الامین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پھر اے عرصہ گزرن دے بعد اللہ دے پیارے پیغمبر غار تشریف لے جاندے نے۔ اللہ دے پیارے پیغمبر غار وچوں آئے، آتے اللہ دے پیارے پیغمبر نے لوگاں نو کٹھا کیتا، برادری کٹھی کیتی، اہل علاقہ کٹھے کیتے، سارے لوگاں نو اللہ دے رسول اپنے تائیں کٹھا کرن دے بعد فرماندے نے لوگو اے دسو کہ میں نے تساں کیسا پایا ہے؟ سارے لوگ شہادت دے رہے ہیں، جربنا لکا مرارا ما وجدنا کا الا صادقا۔ اساں بڑی مرتبہ تجربہ کیتا ہے، بڑی مرتبہ مشاہدہ کیتا ہے، اساں سوائے مصطفیٰ نو صادق ہون دے اور کوئی صورت جان دے ہی نہیں۔ جدوں بھی محمد صلی اللہ علیہ وسلم بولے ہے، سچ بولے ہے، معاملہ اپنے خلاف ہوئے، معاملہ برادری دے خلاف ہوئے، معاملہ رشتہ داراں دے خلاف ہوئے، معاملہ جیسا بھی ہوئے، اللہ دے رسول دی زبان وچوں کدی جھوٹ نہیں نکلیا۔ اللہ دے پیارے پیغمبر نے جدوں بھی بولے ہے سچ بولے ہے، نبوت تو پہلے سب اقرار کر رہے ہیں۔ اور اللہ دے رسول فرما رہے ہیں کہ لوگو میں غار چ میرے تے جبریل امین آیا ہے، اللہ دا قرآن نازل ہویا ہے، میں اللہ دا رسول ہاں، اللہ دا پیغام لے کے آن والا، اللہ نے لوگاں دی ہدایت واسطے میرے تے شریعت نازل کی تھی۔ کون الفاظ کہہ رہے ہیں؟ صادق الامین محمد ابن عبداللہ۔ دو گروہ ہو جاندے، صادق الامین سب من رہے ہیں، سب کہہ رہے ہیں کہ محمد صلی اللہ علیہ وسلم صادق الامین ہے، سچا ہے، لیکن جدوں اللہ دے رسول نے فرمایا کہ میرے تے جبریل آیا ہے، قرآن نازل ہویا ہے،
اللہ دی کتاب نازل ہوئی ہے، اللہ نے مینوں رسول بنایا ہے، اللہ نے میرے تے ہدایت انسانی ہدایات واسطے اللہ نے شریعت نازل کیتی ہے۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون۔ اللہ نے مینوں ہدایت دین حق دے کے بھیجے ہے۔ جدوں صادق الامین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اے اعلان کیتا، ہن دو قسم دے لوگ ہو گئے۔ کچھ لوگ بلکہ بہت سارے لوگ آکھن لگے کہ محمد صلی اللہ علیہ وسلم اساں تینوں صادق الامین منے ہیں پر تینوں اساں اللہ دا رسول منے دے نہیں، تیرے تے جبریل امین آیا نہیں، تیرے تے قرآن نازل ہویا نہیں، تیرے تے آسمان تو شریعت نازل ہوئی نہیں، ہاں تاں مننا گے اللہ رب العزت نو اساں اکھاں نال ویکھیے، اللہ رب العزت آئے، اللہ دے نال فرشتے ہون، پھر اساں تینوں تسلیم کریں گے۔ یا دوسری صورت ہے او ترکا فی السماء ولن نؤمن لرقیک حتی تنزل علینا کتابا نکرا، ہاں تاں مننے ہیں ساڑی اکھیں دے سامنے آسمان تے چڑھ جاؤ، واپس آؤ، توڑے ہاتھ وچ اللہ دی کتاب ہوئے، پھر اساں اس کتاب نو پڑھاں گے تاں اساں تسلیم کریں گے، بغیر اساں دلیل دے تسلیم کر دے۔ اور دوسرے لوگاں وچوں ابو بکر صدیق کہہ دو رضی اللہ آئے اللہ دے رسول نے فرمایا میں آج تو بعد اللہ دا رسول ہاں، میرے تے جبریل امین نازل ہویا ہے، اللہ دی کتاب آئی ہے، اللہ نے مینوں صاحب شریعت بنایا ہے، لوگاں دی انسانیت دی بھلائی واسطے میرے تے قانون شریعت نازل کیتا ہے۔ لوگ دلیل منگ رہے سن، ابو بکر صدیق بغیر دلیل دے رسول اللہ دی بات تے اعتماد کر رہے سی۔ سیدنا ابو بکر صدیق نے دلیل طلب کیتی نہیں، اے نہیں آکھیا سونیا مینوں جبریل وکھاؤ تے صحیح جانا نہیں، اللہ دے رسول دا معاملہ غار دا ہے، تنہائی دا ہے، اکیلے پن دا ہے، مگر سیدنا ابو بکر صدیق نے کوئی دلیل طلب نہیں کیتی۔ پیارے پیغمبر دی زبان تے اعتبار کر کے فرمایا جو کچھ تساں فرما رہے ہو سچ فرما رہے ہو، میں پہلے بھی تانوں صادق الامین آکھیا ہے، ہن بھی میں تانوں صادق الامین سمجھنا، ساری کائنات غلط ہو سکتی ہے، جو کچھ مصطفیٰ کہہ رہے ہو غلط ہو سکتا نہیں ہے۔ یہ ہے ایمان دی ترتیب۔ ابو بکر صدیق نے اللہ دے پیارے پیغمبر کولوں کسی قسم دے قرآن دے نزول دی دلیل طلب کیتی، نبی دے نبی ہون دی دلیل طلب کیتی، قرآن دے نازل ہون دی دلیل طلب کیتی، جبریل امین دے آن دی دلیل طلب کیتی، صادق الامین دے محمد الرسول اللہ بنن دی دلیل طلب کیتی۔ اور لوگوں ایمان دی رسول اللہ تے صحیح ترتیب ہے کہ جڑا بندہ محمد نو صادق الامین مندا ہے، اگر وہ مومن بننا چاہتا ہے تو انہوں مصطفیٰ دی ہر بات نو بغیر دلیل دے اعتماد دے نال تسلیم کرنا ہو۔ حضرات میں نے اگے پتا کہ نعرے دی کورس تو ہی کرنا ہے، ایتے میرے کو نو آپ۔ آئیے دوسرا واقعہ، اللہ دے پیارے پیغمبر معراج تے جاندے، راتوں رات آپ مسجد بیت الحرام کو لا کے مسجد اقصی بیت المقدس تک راتوں رات گئے، آسمانہ تے گئے، سدرۃ المنتہا تے گئے، جنت دیکھی، دوزخ دیکھی، صبح صبح اللہ دے پیارے پیغمبر راتوں رات صبح ہون تو پہلے پہلے اتنا طویل سفر کر کے واپس آ جاندے۔ اللہ دے پیارے پیغمبر مکے والے نو آکھدن کہ میں اج رات بیت المقدس گیا تے بیت المقدس تو راتوں رات میں واپس آ گیا۔ لوگ آکھن لگے اگے تے سانو ابو بکر صدیق آخدا ہے کہ محمد صادق الامین ہے، اس واسطے اس کو کسی بات دی دلیل طلب کرنی جائز نہیں ہے۔ اے بات ابو بکر صدیق بھی تسلیم نہیں کرے گا۔ ابو جہل آندا ہے اللہ دے پیارے پیغمبر دے سیار سیدنا ابو بکر صدیق دا دروازہ کھٹکھٹایا،
دروازہ کھٹکھٹاندہ ہے، سیدنا ابو بکر صدیق باہر تشریف لے آئے، کہنے لگا ابو بکر جی دسو، کہنے لگے تساں بیت المقدس گئے ہو، فلسطین دی زمین تے گئے ہو؟ ہاں گیا، تجارت دی گھر تے گیا۔ کتنا سفر ہے؟ تقریباً 1 مہینے دا۔ اچھا تے جی کوئی آدمی آکھے میں راتوں رات ہو کے آ گیا، یہ گل ٹھیک کردا ہے؟ فرمایا نہیں، جھوٹ بولدا ہے، غلط ہے، راتوں رات کوئی نہیں جا سکدا، راتوں رات جا کے بیت المقدس وچ واپس نہیں آ سکدا۔ تیز ترین اس دور دے اندر سواری گھوڑے دی ہے، تیز ترین گھوڑا بھی ساری رات دوڑے بیت المقدس تک پہنچ سکدا نہیں ہے۔ نہ یہ بات غلط ہے، جھوٹی ہے، یہ بات عقل دے خلاف ہے۔ ابو جہل کہندا ہے پھر یہ گل محمد کیتی ہے، کہہ دو ایک باری صلی اللہ علیہ وسلم، یہ گل کس کیتی ہے؟ محمد کیتی ہے۔ سیدنا ابو بکر صدیق نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم کو سنے ہاں نہیں، ابو جہل کہہ رہے ہیں۔ ابو بکر صدیق فرماندے نے ابو جہل اے دس تو سونے محمد کولو اے گل سنی ہے؟ اللہ دے پیارے پیغمبر نے اپنی زبان وچ یہ جملے آکھے نے کہ میں راتوں رات بیت المقدس گیا بھی ہاں تے واپس بھی آیا۔ کہنے لگا مینوں اس خانے کعبے دے رب دی قسم ہے محمد اے گل کیتی ہے۔ سنو ابو بکر صدیق جو چند لمحے پہلے کہہ رہے ہیں کہ اے بات جھوٹی ہے، اے بات عقل دے خلاف ہے، اے بات تسلیم نہیں کیتی جا سکتی، اے بات تجربے مشاہدے دے خلاف ہے۔ جدو دشمن ابو جہل نے آکھیا کہ اے بات محمد نے کیتی ہے، اسے لمحے ابو بکر صدیق کہندے نے سن لے ابو جہل اگر اے بات محمد نے کیتی ہے میں ابو بکر تسلیم کرنا مصطفیٰ راتوں رات ہو کے آئے۔ اے ہے ایمان دی ترتیب۔ رسول اللہ کو دلیل طلب، رسول اللہ دی بات تے اعتماد کرنا شک کرنا نہیں۔ اگر رسول اللہ دی بات تے اعتماد نہیں، سن لو ساری رات عبادت کرے، سارا سال روزے رکھے، سارا سال زکوٰۃ عشر خیرات دے، سارا سال نیکیاں کرے، اور رب کعبہ دی قسم اے بات کسے نو کڑوی لگے یا اچھی لگے بری لگے، سن لو ساری رات عبادت کرنے والا، 80 سال دی زندگی تک روزے رکھنے والا، 80 سال دی زندگی تک عبادات دے اندر زکوٰۃ و عشر خیرات کرنے والا، ہر سال حج کرنے والا، ہر سال قربانیاں کرنے والا، ہر سال فطرانے دینے والا، اگر اس نو محمد دی زبان تے اعتماد نہیں ہے، رب کعبہ دی قسم کدی متقی بن سکدا۔ تقوی دی بنیاد کیا ہے؟ رسول اللہ تے ایمان دی صحیح ترتیب نال ایمان لے آنا ہے۔ اسے واسطے سورہ اللیل مکی ہے، اور جاؤ علماء کو پوچھو کس دور دی ہے؟ جس دور دے اندر چند افراد صرف مسلمان ہوئے نے، اور ابو بکر صدیق نے انتہا کر دیتی ہے، انتہا کر دیتی ہے نبی علیہ السلام تے اعتماد دی۔ ایمان لے آئے، چند غلام مسلمان ہو جاندے نے، اللہ دے رسول فرماندے نے ابو بکر جی یا رسول اللہ، فرمایا انہوں آزاد کروا دے، پیسے خرچ کر کے اللہ تینوں اس دے بدلے جنت فردوس دے گا، اللہ اس دے بدلے تینوں فلاں نعمتاں دے گا۔ سیدنا ابو بکر صدیق نے نہیں پوچھیا اللہ دے پیارے پیغمبر تساں کہہ رہے ہو کہ جنت دے اللہ دے گا جن دے اندر دودھ دیاں نہراں ہون گیاں، اے گل عقل دے خلاف ہے، اے گل من دے دودھ دیاں نہراں ہو سکدیاں نہیں۔ اللہ اللہ ادھروں نبی فرماندہ گیا ہے، ابو بکر صدیق بغیر پوچھے دے اعتماد کر کے رسول اللہ تے اپنا مال خرچ کردہ گیا۔ 17 غلام آزاد کیتے، اللہ نے آیت نازل کیتی، سورت نازل کیتی۔ اللہ رب العزت فرماندے نے اللہ اللہ فَأَمَّا مَنْ آتَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى۔ سورہ اللیل، آؤ
نماز پڑھن والے ہو، روزہ رکھن والے ہو، اعتکاف بہن والے ہو، فطرانے دین والے ہو، روزے افطار کران والے ہو، اللہ دی قسم ہر عمل تاں نیکی بنے گا، ہر عمل تاں تقوی دا سبب بنے گا جے محمد رسول اللہ تے انجے ایمان بندہ لایا وے جویں ابو بکر صدیق نے ایمان آندا ہے۔ تاں تے اللہ نے قرآن فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ پاک فرماندا ہے جے کہیں ایمان لایا بنائے تا انہیں ایمان لایا وے جویں سب تو پہلے اول المسلمین میرے ابو بکر صدیق نے ایمان آندا ہے، سب تو پہلے حضرت خدیجۃ الکبریٰ نے ایمان آندا ہے، سب تو پہلے حضرت زید نے ایمان آندا ہے، سب تو پہلے حضرت علی نے ایمان آندا ہے، سب تو پہلے حضرت عمر تے عثمان ایمان آندا ہے، سب تو پہلے خباب خبیب تے بلال ایمان آندا ہے۔ اللہ پاک فرماندن فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، او جویں انہاں ایمان آندا ہے جدا ساری کائنات میرے محبوب محمد الرسول اللہ دی دشمن بن گئی ہے، کوئی بھی زبان پیغمبر تے اعتبار نہیں پیا کریندا ہے، کوئی بھی حدیث رسول نہیں پیا منیندا، صادق تا منیندن، امین منیندن، مگر محمد الرسول اللہ نو رسول ہون دی حیثیت دے نال اللہ دے رسول دی زبان وچوں نکلے ہوئی حدیثاں تسلیم نہیں پہ کرندے۔ اللہ پاک فرماندن اس دور دے اندر وقت بغیر دلیل طلب کیتے اگر ایمان آندا ہے تے ابو بکر تے دی جماعت تے ساتھیاں ایمان آندا ہے، انج کر کے منے دلیل نہیں طلب کیتی۔ اللہ دا قرآن آکھدا پیا فَأَمَّا مَنْ آتَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى، اے لوگو جدا ساری دنیا دشمن آئی میرا محمد الرسول اللہ نے مال منگیا ہے، میرے ابو بکر صدیق نے مال دے چھوڑے ہے، وَاتَّقَى تے ولوی ڈردا کھڑا ہے اللہ میں سونے محمد الرسول اللہ مال منگیا ہے میں دے چھوڑے ہے، وت ڈردا کھڑا ہے جو اللہ قبول کر لیں متا میرا مال قبول نہ ہوئے، تقوی بھی اختیار کیتی کھڑا ہے، مال بھی دیندہ پہ ہے تے بنیاد کہڑی ہے سنو ربانی مسجد دے اندر آن والے ہو، بنیاد کہڑی ہے، کہڑی چیز تے مال پہ دیندہ ہے، کہڑی چیز تے متقی بنیا کھڑا ہے، وَصَدَّقَ بِالْحُسْنَى، وَصَدَّقَ بِالْحُسْنَى، او مال دیتا سو کیوں دیتا سے متقی بنے ہیں، کیوں بنے ہیں؟ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے بارے اللہ پاک فرماندے صدق بالحسنى، جڑے وعدے میرے محمد الرسول اللہ نے کیتے نے صدق میرے محبوب پیغمبر دی تصدیق پیا کریندا ہے، جنت ویکھی کوئی نہیں سو تصدیق پیا کریندا ہے، جہنم ویکھی کوئی نہیں سو دلیل طلب نہیں پیا کریندا ہے، اللہ پاک فرماندے وصدق بالحسنى، اور لا الہ الا نو منیندا پیا ہے جدا ساری کائنات محمد رسول اللہ نو جھوٹا جھوٹا آکھدی پئی ہے، اس دور دے اندر اگر تصدیق کریندا ہے تے محمد رسول اللہ دی کریندا ہے۔ رب کائنات فرماندن فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَىٰ، اللہ فرماندن وقت میں بھی دے واسطے
جنت دے راہ آسان کر دیندا ہونا ہے انہوں نیکی کرنی آسان ہوندی ہے جداں زبان پیغمبر تے اعتبار آ ویندا ہے جداں اعتماد کر لیندا ہے سونے محمد رسول اللہ تے جداں نبی اکرم صلی اللہ علیہ وسلم کولوں دلیلاں دا مطالبہ نہیں کریندا ہے جداں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہوٹھاں وچوں نکلے ہوئے بولاں نو ایمان سمجھ کے اپنے دل دے اندر جگہ دیندا ہے اللہ فرماندے فَسَنُ يَسِّرُهُ لِلْيُسْرَىٰ اساں دے واسطے نیکی دے راہ آسان کر دینے آئے مت انہوں کوئی تانا دین والا تانا دے وے اے پیو ماں دا مذہب چھوڑ گیا ہے اے تانے تے انہوں آسان معلوم ہوندے نے مگر زبان پیغمبر تے شک کرنا آسان نہیں ہوندا ہے انہوں لوگ تانے دیندے نے تیرا خاندان تیرا قبیلہ کنبا او ابو بکر تیرا پیو بھی محمد رسول اللہ نو نہیں منیندا تو وقت بھی محمد دی زبان تے دبار کی دیکھنا ہے اللہ دی قسم ابو بکر صدیق ہے ابو قحافہ پیو دیاں تے چھوڑ سکدا ہے مگر محمد رسول اللہ دی زبان تے بدگمان ہو سکدا اس واسطے اللہ نے کیا فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّىٰ اے لوگوں میرا محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اعتماد کرن والا صدقہ بالحسنہ اعتماد کرن والا محمد رسول اللہ دی ذات تے اللہ فرماندے نے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى جداں کوئی بھی نہیں پیا منیندا اپنے بھی دشمن بنے کھڑے آنے چاچے بھی دشمن بنے کھڑے آنے پتریر دشمن بنے کھڑے آنے قریشی دشمن بنے کھڑے آنے ہاشمی دشمن بنے کھڑے آنے گھر دے افراد دشمن بنے کھڑے آنے اپنے چاچے تائے دشمن بنے کھڑے آنے اپنی برادری چھٹلا رہی ہے جداں ابو لہب جیسے بد نصیب چاچا تے ہمسایہ ہو کے محمد رسول اللہ دیاں گلاں جھٹلا رہا ہے اللہ پاک فرماندے وقت تیرے عقل ہو کے بیگانہ ہو کے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى او میاں اپنا بھی نہیں ذاتی خاندان بھی کوئی نہیں قریبی رشتہ داری بھی کوئی نہیں قریب دا قبیلہ بھی کوئی نہیں پر میرے محمد رسول اللہ تے جدا سارا جہان دشمنا زبان محمد تے اعتماد کیتا ہے تے ابو بکر صدیق نے کیتا ہے اللہ فرماندے نے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى میں قیامت توڑی متقیاں دا سردار بنا چھوڑیا ہے اجے نماز فرض ہے اجے روزہ فرض ہے تے اتقا اللہ نے بنا دیتا ہے سارے متقیاں دا سردار بنا دیتا ہے کیونکہ ابو بکر صدیق نے بنیاد ڈالی ہے صحیح ایمان دی ریت ڈالی ہے روایت قائم کیتی ہے کہ لوگوں اگر محمد نو صادق الامین من دے ہو تے پھر محمد رسول اللہ کو دلیل طلب کرنی ہائے ہائے ایمانداری نال دسو اج ناراض نہ ہونا اج کوئی مصطفیٰ نو صادق الامین بھی منے کلمہ پڑھن دے بعد تے وط آکھے اے نبی دی حدیث قرآن دے خلاف ہے ناراض تو نہیں ہوندے پہ اے بھی مننے کہ حدیث صحیح ہے اے بھی مننے حدیث متفقن علیہ ہے اے بھی مننے اس دے راوی صحیح نے اے بھی مننے اے شاذ نہیں منکر نہیں معلل نہیں منقطع نہیں اے میاں متروک نہیں ضعیف نہیں موضوع نہیں صحیح ہے متفقن علیہ ہے بخاری و مسلم دے اندر ہے حدیث دی تمام کتاباں دے اندر موجود ہے اللہ دے رسول دے فرمان ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں نکلے ہویا جملہ ہے پھر کلمہ پڑھن والا اے عقیدہ بنا لے کہ حدیث تے ٹھیک ہے حدیث تے درست ہے نکلیا جملہ مصطفیٰ دی زبان وچوں ہے پر رب دے قرآن دے خلاف ہے میں تینوں کو پوچھنا جڑا محمد الرسول اللہ دے بارے اے عقیدہ اور نظریہ رکھے کہ محمد دی حدیث محمد دے نازل ہونے والے قرآن دے خلاف ہے اے روزے رکھے تا بھی متقی بن سکدا جے رب دا رسول رب دے قرآن دے خلاف بولے
تے قرآن دے حق وچ بولنا کس نے ہے؟ جی اللہ دا رسول قرآن دے خلاف چلے تے پھر قرآن دی حمایت کس نے کرنی ہے؟ لوگوں متقی بنن واسطے شرط ہے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تے اعتماد کیتا جائے۔ ہاں کچھ لوگ کلمہ پڑھن والے نے، کلمہ پڑھ دے نے، کلمہ دے باوجود اللہ دا قرآن آکھدا ہے کہ انہاں بد نصیباں نو رسول اللہ دی زبان تے اعتبار ہے۔ میں اپنی بات نہیں کر رہا، نہ میں کسی نو تان و تشنیع کر رہا، میں رب دا قرآن پڑھ کے سنان لگا۔ اللہ فرماندے نے کچھ او بد نصیب بھی ہیں کہ جڑے کلمہ بھی پڑھ دے کھڑے آخدے نشہد انک لرسول اللہ، اسا مننے ہیں تو اللہ دا رسول ہے، اے آکھن دے باوجود پھر بھی محمد الرسول اللہ دی حدیث تے اعتبار ہے۔ رب دا قرآن ہے، اللہ قرآن فرماتا ہے اذا قیل لہم تعالوا الى ما انزل اللہ والى الرسول رأیت المنافقین یصدون عنک صدودا۔ او میرا پاک پیغمبرہ کلمہ تے پڑھ دے کھلوتے منافق بے ایمان، پر کیے اذا قیل لہم تعالوا الی ما انزل اللہ والى الرسول، جدہ انہوں آکھے منجے آؤ اللہ دیا من لاؤ دے رسول دیا من لاؤ۔ رب دے قرآن نے اللہ دی قسم کسے تیسرے دے منن دی دعوت نہیں دیتی۔ رب دے قرآن نے آکھے تعالوا الی ما انزل اللہ والى الرسول، آئے تسا کلمہ پڑھے آئے تے کلمے میں بھی دو ہستیاں دا اقرار ہے، ایک اللہ دی ہستی دا اقرار ہے لا الہ الا اللہ، دعا محمد الرسول اللہ دی ہستی دا اقرار ہے۔ آمت انہ دوں دیا من لو جنہ دا کلمہ پڑھیا نے، ایک کلمہ بھی پڑھ دے کھڑے نے، محمد الرسول اللہ دے پیچھے نمازہ بھی پڑھ دے کھڑے نے، اے مسجد نبوی وچ سجدہ ریز بھی نے، اور روضہ تم میرے ریاض الجنہ دے اندر بیٹھ کے میرے محبوب پیغمبر دے پیچھے جمعے دے خطبے سن کے نمازاں پڑھن والے بھی ہیں، اور سنو محمد الرسول اللہ نال ایک کدی کدی جہاد تے جاون والے بھی ہیں، اے اللہ دے رسول دی محفل دی رونق بنن والے بھی ہیں، پر اللہ پاک فرماندا او جند جیوی او میرا سجن پاکا ایو تے انہاں دا تے خالص مسلماناں دا فرق ہے۔ کلمہ ابو بکر صدیق بھی پڑھے ہے، کلمہ عبداللہ ابن ابی بھی پڑھے ہے، کلمہ عمر بھی پڑھے ہے، کلمہ منافقہ بھی پڑھے ہے۔ رسول تینوں ابو بکر صدیق بھی منے ہے، تینوں انہاں منافقہ بھی منے ہے۔ فرق ہے کہ ابو بکر تے دی جماعت محمد الرسول اللہ دے بولنا تے شک نہیں کرن دی، تے منافقہ دی جماعت نو محمد دے بولنا تے اعتبار کوئی نہیں۔ آئیے غزوہ احزاب منافق لوگ جدہ جماعتاں ویکھیاں پارٹیاں ویکھیاں کھڑے تے مسلمانہ دے نالن کلمہ پڑھ دے کھڑن لا الہ الا محمد رسول اللہ پڑھ دے کھڑن، پر اللہ دا قرآن آکھدا ہے کیا دے کھڑن ما وعدنا اللہ ورسولہ الا غرورا۔ او مدینے والے اے جڑا اللہ تے دے رسول وعدہ کیتا ہے کہ اج تو بعد توڑے تے چڑھائی کر کے کوئی نہیں آئے گا، اج تو بعد کوئی بھی کسی نو ہمت نہیں ہوئے گی، انہیں طفل تسلیاں دیندہ پہ انہیں دھوکھا ہی ہے اور گل کوئی نہیں ہے۔ اے منافق بھی کلمہ پڑھن والا ہے پر رسول اللہ دے وعدیاں تے یقین کوئی نہیں، رسول اللہ دے بولنا تے اعتبار کوئی نہیں۔ آہن سچے مسلمانہ دا اللہ نے تذکرہ نال کیتا ہے۔ اللہ با فرمانے والا مارا المومنون الاحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما۔
منافق ہی تھائیں کھڑے کلمہ پڑھن والے او غزوہ احزاب وچ بہر دے لشکر ویکھ کے آکھدے پین محمد سچی گل کیتی دھوکھا ہی کیتا ایویں اللہ دی پناہ معاذ اللہ انہیں فراڈ لائی کھلوتا ہے تے صحابہ کرام مخلص جنہاں نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی زبان تے اعتبار کیتا ہے اللہ پاک فرماندے جویں انہاں لشکر ویکھے جویں لشکر ویدھے کھلے نے سختیاں بڑھدیاں کھلیاں ما زادہم الا ایمانا و تسلیما انہیں محمد الرسول اللہ تے یقین بھی بڑھدا جا رہا ہے مصطفیٰ دے فرما بردار بھی بندے جا رہا ہے تو حضرات ایمان دی بنیاد کیا ہے اصل ایمان دی ترتیب ہے کہ بندہ جدو محمد صلی اللہ علیہ وسلم نو صادق الامین تسلیم کر لے پھر محمد الرسول اللہ دے بعد محمد الرسول اللہ دی کسے بات دا انکار کر سکدا کسے بات نو جھوٹا کہہ سکدا کسے بات نو غلط کہہ سکدا نبی دی حدیث تے دلیل طلب کر سکدا نہیں ہے حضرات اے ہے اصل ایمان دی ترتیب جدو اس ترتیب نال ایمان آ جاندہ ہے اللہ متقی بنا چھوڑندہ ہے پھر اے بندہ اپنی بیوی نو اگر منہ وچ لقمہ دیندہ ہے تے اللہ اس نو بھی صدقے دا ثواب عطا فرما لے پھر اے بندہ راستے وچوں روڑا کنڈا کوئی کیلے دا چھلکا ہٹائندہ ہے اللہ اس نو بھی صدقے دا ثواب عطا فرما دیندہ ہے پھر اے بندہ راستے وچوں کوئی درخت اس نیت نال کٹ دیندہ ہے کہ اے درخت مسلمانوں نو ایزا دے گا اللہ اس نو بھی اجر و ثواب عطا فرما دیندہ ہے تے جے رسول اللہ تے اعتماد نہیں رسول اللہ دی زبان تے یقین نہیں اور میں حیران ہونا کہ کلمہ پڑھن والا چلو یہودی اعتراض کرے چونکہ جڑے مدینے دے کلمہ پڑھن والے منافق آنا وہ بنیادی طور تے کون ہن بولو او یہودی ہن وہ کون ہن یہودی ہن انہاں دا حق بندا وہ یہودی جو ہوئے انہاں کلمہ پڑھے مگر اندروں یہودیت گئی نہیں او تساں تا کھرے مسلمان تساں تا پکے مسلمان ہو بنیادی مسلمان ہو ابا و اجداد تو کلمہ پڑھن والے ہو او کملے ہو تساں بھی محمد الرسول اللہ دی حدیثاں تے شک پیدا پہ کر تساں بھی رسول اللہ تے اعتماد نہیں کر رہے تو بھی رسول اللہ دے عمل اچھا نہیں لگدا پیا اور کتنا بدبختی دی بات ہے رب کعبہ دی قسم میں نو بہت بڑا تعجب آندا ہے کہ ایک کلمہ پڑھن والا مسلمان اس صحابی دے بارے اے عقیدہ بنا کے کھڑا ہوئے کہ صحابی جس نے جان دیوڑی پسند کیتی ہے محمد الرسول اللہ تے بد اعتماد ہویا نہیں جس نے دنیا کائنات دے دکھ برداشت کیتے نے محمد الرسول اللہ تے بد اعتماد ہویا نہیں اس صحابی دے بارے جڑا اگ دے انگارے تے لیٹیا پہ ہے ہائے ہائے اج اگ دے انگارے تے ہاتھ رکھنا کتنا مشکل ہے تے وط نال آقا تے آخدا ہے امیہ بلال یار تینوں میں چھوڑ دینا آزاد کر دینا تیری کوئی لڑائی ہے ایک اتنا کر جیڑا کچھ محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم سونے محمد کو سنے بس اس تو پیچھے ہٹ اے اکبر ٹھیک نہیں ہے اے غلط ہے ہائے ہائے اگ دے انگارے تے تڑپن والا بلال نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی زبان جو اس وقت جملہ کیڑا سنے لا الہ بولو بولو لا الہ الا اللہ اجے نماز فرض نہیں ہوئی زکاة فرض نہیں ہوئی عشر خیرات فرض نہیں ہویا جملہ تا ہی کوئی سنے سو لا الہ الا اللہ محمد رسول اللہ تے لوگ کا دن ایو کلمہ ہی چھوڑ دے نہ پڑھتا کیڑا حرجے آگ دے انگارے ہیں تے پہ ہے تے جدوں اللہ دے پیارے پیغمبر دی زبان چو کلمہ سنے ہیں آگ دے انگارے ہیں تے لیٹے ہویا بھی کیا خدا ہے باہر کار حقیقت کلو واللہ آہد اے باہر کار حقیقت کل ہو واللہ احد
وہ نگاہ بانے تنو جانے تو اللہ صمد لم یلد یارم ولم یولد بہر جا دستگیر لم یکن حافظ ترا ناصر لہو کفوا احد او امیہ میری ایک جان نہیں ہزاراں جانا ہوئن جے تڑی محمد رسول اللہ دے واقف کوئی نہ سے بنے او تڑی تیریاں منندے رہ گیا ہے جدہ محمد رسول اللہ دی زبان وچوں سن لیا ہے اور ساری کائنات تے چھوڑنی پسند ہے اگ دے انگاریاں تے لیٹنا پسند ہے امیاں پتھر سینے تے گرم رکھاونے پسند نے گل وچ رسیاں پا کے مکے دی سنگلا گلیاں وچ گستیونا پسند ہے پر محمد رسول اللہ دی زبان وچوں نکلے ہویا جملہ چھوڑنا کدی تیار نہیں ہوندا ہے تاں تے رب کائنات فرماندن میں تینوں دسوں کی ہو جائے مومنان ہے انما کان قول المومنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا وأطعنا أولئك هم المفلحون اللہ پاک فرماندن جداں سن لے نا اوے اللہ تینوں ہن ایم پی اے بناوے تو سائیں دعا چ کرو کیوں بخیل بنے بیٹھے ہو جے ایک بھیرا ایم پی اے بننے تے کیڑا فرق ہے چلو اے ہن ایک نعرے مریندا ایم پی اے بن گیا تے جڑے دے باڈی گارڈ اس نو بھی نعرے مرے سن اللہ پاک فرماندا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا اولئک هم المفلحون تینوں واقعہ دساں اج دے دور دے اندر اے معاملہ مننا انجے جویں میاں کوئی احد پہاڑ سر تے رکھ کھلوندا ہے پر صحابی اللہ دی قسم کی ہو جائے نے جنہیں کائنات دے معاشرے ساری کائنات دے تانے تے سننا برداشت کر لیندے نے لوگاں دے مینے سننے برداشت کریندے نے مگر محمد الرسول اللہ دی زبان چوں نکلے ہوئے جملے نو چھوڑ دے نہیں اللہ دے پاک پیغمبر دا صحابی ہے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ اے رنگ دا کالا تے قد دا چھوٹا تے غریب جی ہے ساتھی ہے اے دا مکان بھی کوئی نہیں گھر بار بھی کوئی نہیں اے مسیت جران والا غریب جی ہے اے دے وجود تترائے کپڑے بھی کوئی نہیں اے انتہا درجہ دا پسماندہ غریب ہے اللہ دے رسول کو آیا ہے آتے آدھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے کائنات دے مرشد اعظم تساں ویدے پیو جو میرا نکا جی اکادے رنگ بھی کالا ہے میرا مکان بھی کوئی نہیں میرے کلوں کوئی بھی مال دے دولت کوئی نہیں پر دل کرندہ ہے میں شادی کراں ایو جائے حالچ مینوں کسے رشتہ دیونا بولو بھئی نہ قد نہ کاٹھ نہ رنگ نہ روپ نہ مال نہ دولت ہے ہاں جے بندہ مالدار ہوئے بھامے کالا ہی ہوئے نا تے اگلے دن میاں دھی دے چھڑے نا وہ بہشک کالا ہی صحیح ہے وہ چلو دھی تے سکھی وسی اس شدے کل تا مال بھی وہ بولو مال بھی کوئی نہیں دولت بھی کوئی نہیں حسن و جمال بھی کوئی نہیں اللہ دے پاک پیغمبر جی مینوں شادی دا دل کرندہ ہے آخر جوان آئے پر مینوں کسے رشتہ دیونا کوئی نہیں تے جے تساں کسے والے اشارہ چا کرو تے اسے توڑی گل موڑنی کوئی نہیں اللہ دے پاک پیغمبر ویکھو دنیا کائنات نو دسے کہ محمد الرسول اللہ دے صحابی کتنے اللہ دے رسول دے فرما بردار ہونے نے حدیث محمد الرسول اللہ نو کن طریقے نال منن والے نے اللہ دے پاک پیغمبر فرمانے نے وہ سادہ جا میرا یار قبیلے دا سردار عمر ابن وہب اس دا نام ہے
میں سنے دی ہکا دیئے اے سردار قوم نو چودھری نو وڈیرے نو جا کے میرے سلام دیویں تے اکھے محمد رسول اللہ بھیجے ہے اے چودھری جی سردار صاحبہ میرے نال اپنی دھی دا نکاح کر دے اللہ دی قسم اج اے مننا انجے جی میں پہاڑ سر تے رکھنا ہوئے ایک اپر کلاس دا ہے سردار ہے وڈیرا ہے مالدار ہے چودھری ہے اچھے خاندان دا ہے ایک غریب بھی ہے تے کالا تے کوجا بھی ہے تے قد دا چھوٹا بھی ہے اج اے گل عقل نہیں منین دی جو کوئی رشتہ ہی ہو جائے نال دھی دا کر دے حضرت سعد جاندن جا کے دروازہ کھٹکھٹایا ہے اندروں آواز آئی من دکل باب ہے کون دروازہ کھٹکھٹان والا ہے کون بوئے تے آیا کھڑا ہے کیا نہ آئے ادا انا رسول من رسول اللہ صلی اللہ علیہ وسلم او گھر والے ہو میں اللہ دے رسول دا پیغام لے کے آیا میں قاصدہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اے سردار قبیلے دا عمر ابن واب رضی اللہ تعالیٰ نو باہر نکل گیا دن مرحبا مرحبا بے رسول من رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی آیا نو خوش آمدید اللہ دے رسول دا قاصدہ اللہ رب العزت دے بھیجے ہے مرحبا خوش آمدید دساج کیویں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے یاد کیتا ہے اے حضرت سعد کہندے نے اللہ دے پاک پیغمبر نے تانوں سلام ہی دے بھیجے نے تے ایک پیغام دیتا ہے کہ اپنی دھی دا نکاح میں سعد دے نال کر دے اللہ اللہ کتھے گیا کھڑا ہے جنہوں کوئی عام معاشرے چ رشتہ دینے تیار نہیں آج گیا کھلا سردار دے بوہے تے بھیجیا کس نے سونے محمد رسول اللہ نے اللہ اللہ حضرت عمر ابن وہب فرماندے میاں اے تھیاں دا معاملہ ہے ذرا میں تھوڑی جی مینوں مہلت دے میں گھر جا کے بیوی نو یہ گل کر لواں کہ اللہ دے رسول دا بندہ آیا کھڑا ہے قاصد آیا کھڑا ہے اے گھر آئے نے جا کے آکھدے نے کہ اس طریقے نال کالے رنگ دا چھوٹے جائے قد دا مال اکا کونی سو کپڑے دو پھٹے پرانے پائی ودا سنے او دا گھر شر بھی کونی ران دا مسجد دے تھلے تے اس آدھاب اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم بھیجے ہے اپنی کلی اکلوتی چہیتی بیٹی دا نکاح میرے نال کر دے اللہ اللہ بیوی کہنے لگی کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا فرمان سر اکھیں تے پر جا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نواں کوئی اور رشتہ ویکھو لوگ تانے دین گے مینے دین گے گل تے سچی ہے کہ مینے لوگ آکھن گے ایڈا سردار تے چودھری ایڈی دھی چ کوئی بیٹی چ نقص ایہو جیا تا ہا جو برادری والے لیا ایڈا وڈے خاندان دا برادری والے نہیں لیا کہ چنگے بندے نہیں لیا اخیر اپنی دھی کالے کوجے بھوکے ننگے دے گل مار دیتی نے کوئی تے انہاں دی دھی جی جی اے بھائی جو برادری والے رشتہ نہیں لیا لوگاں نو کیا پتا جا کے اللہ دے رسول نو دس ساری زندگی دھی تانے مہنے جھلے گی ساری زندگی سانو بھی لوگ مہنے دین گے شریکاں دیاں بولیاں الگ ہون گیاں کس کس دا منہ روکاں گے جتنے منہ اتنی بات ہوئے گی جا کے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو آکھ سر اکھی تے پر تھوڑا جیا رشتے دے معاملے کسے اور بندے دا انتخاب کر دیو لوگو سنو اللہ دی قسم بیٹی جدوں سنیا کہ اماں تے ابے دا تکرار پہ ہوندا ہے آتے پوچھ دی اماں اج بوے تے تواڈی ابے تے اماں تے تو تکرار کیڑی گل تے آکھن لگے باہر کھلوتا ہے کالے رنگ دا چھوٹے قد دا نکا جیا تے نالے تیرا ابا آخدا دا مکان بھی کونی رہندا ہی مسیح تے جے کپڑے ہی دے وجود تے کونی تے منگدا تیرا رشتہ کھڑا ہے بیٹی آکھن لگی اماں اس نو اتنی ہمت کیویں ہو گئی ہے ساڈے بوہے تے آن دی اس نو ضرور کہیں نہ کہیں بھیجیا تے ہو سی آپ پہ تو نہیں نہ آندا آخر کسے غریب نو ایڈی ہمت کیویں ہو سکتی چودھری دے بوہے تے جا کے رشتہ منگے آخر اس نو کسے آکھیا تے ہونا ہے ماں آخدی اے آخدا مینوں اللہ دے رسول بھیجیا ہے مینوں کس بھیجیا ہے
ہائے ہائے مینوں کس بھیجے ہے؟ اللہ دے رسول بھیجے ہے۔ دھی آخدی اماں مت دیر کیڑی گل دی، بھیجے رسول تے انکار کر دے بھی رشتے دا، اے کال ہے تاں بھی منظور ہے، اے نکما غریب ہے تاں بھی منظور ہے، اے مالدار نہیں تاں بھی منظور ہے، بلکہ ایسا ناز کرے سائیں، میں ناز کرے سائیں ساری کائنات دیاں دلہناں تے، او کسے دا رشتہ چاچے لائے کے آئے، کسے دا مامے لائے کے آئے، کسے دا رشتہ پھوپھیاں پسند کیتا، کسے دا رشتہ ماسیاں پسند کیتا، میں ناز کرے ساں میرے واسطے رشتہ محمد رسول اللہ پسند کیتا۔ عمر ابن وہب فرماندن بہرا کہ وہ سعد وہ میاں اللہ دے رسول نو ساڑھے سلام بھی دے میں چاہ تے آنکھیں جس لے مرضی اپنے دلہے دی برات لے کے آ جائے۔ نبی دی حدیث سنی انکار کیتا، آؤ ہن سعد والا حضرت سعد سے تو بھجے، وہ تو انہوں پتہ ہے جنہوں رشتہ کوئی نہیں دیندہ، انہوں چودھری دے گھر سردار دے گھر رشتہ مل گیا، تو آئے تے جدو بندہ دے کام بن ونجے نا تے تو انہوں بھی تجربہ ہے کہ وہ دی ٹور کو لی پتہ لگ ویندہ ہے بھئی یہ دا کام بن گیا، وہ دے چہرے دی رنگت تے وہ دا انداز بھی دسیندہ ہے کہ دا کام بن گیا، یہ دوروں جلے اللہ دے رسول ویکھیا فرمایا لگتا ہے دا کام بن گیا۔ آیا اللہ دے رسول فرمایا سنا بھائی کیا بنے؟ یا رسول اللہ انج تبوے تے کہنا ہی کھلومن دینا پر جدہ تو آڈا نہ لے انہوں انکار کیتا ہی۔ آئے اے ہے ایمان، اے ہے ایمان۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھا سادہ جی یا رسول اللہ، فرمایا یار وقت تیری چودھری تے سردار دے گھر شادی کرنی ہے، اے دسا وقت کو کپڑا شپڑا ہی ہے ہی کوئی نہ، آکھنا کہ اللہ دے رسول تو انہوں پتہ آئیے دو کپڑے اور کوئی شاید کوئی نہیں۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھا ان کر باہے تے میں گھروں پیسے لئی آواں تیرے واسطے تے تو اپنا شادی دا نواں جوڑائی خرید کر، اپنی دلہن واسطے کوئی تحفے تحائف جنہوں اساں اپنی بولی چ وری سوئی آنے ہیں منگنی تے کوئی شاہ لے وینی تے میاں تو اے بھی تحفے تحائفی خرید کریں تے ود تیری اساں برات لے کے ویساں اے صحابی نو اللہ دے رسول نے گھروں پیسے لے آ کے دیتے۔ آج ساڑھے پیر تے ڈنڈیاں نال مار دیں دیں تو آڈا سرگودہ تو انہیں پوری دنیا تے مشہور ہے۔ کوئی داتریاں تپائی کھلوتا ہے، کوئی چھریاں کی لائی کھلوتا ہے، کوئی گندے نالیاں وچ غوطے دیندہ کھڑا ہے، کوئی چھوڑا نو تھپا مار تے بھجا چھڑیندہ ہے تے چھوے راوے تے کاچے گدی کھڑا ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کیسے پیر نے، لوگوں کتنے بد نصیب نے وہ لوگ، ایو جائے مرشد نو چھوڑ کے ودے ایسے مرشدیں دے پیچھے نے۔ ایک واقعہ سچا واقعہ مولانا عبدالوکیل صدیقی رحمت اللہ تعالیٰ علیہ سنان دے ہیں کہ ایک بزرگ ہن 70-80 سال دے تے انہاں دے کول ایک مرید آیا، اس آکھیا بھئی حضرت صاحب میرے 2 مربع زمین ہیں تے ہکا میری دھی ہے، مینوں کسے شاید بھوک نہیں، کسے شاید مینوں تنگی کوئی نہیں، بس میں اس واسطے آیا کہ حضور مینوں کوئی نیک جیا بچہ تلاش کر دیو، سانو ہور کسے شاید لوڑ ہے کوئی نہیں، 2 مربع زمین ہے ہکا دھی ہے۔ انہاں آکھیا اچھا انہیں کہ 3 دن بعد آمیں میں استخارہ کرے ساں۔ 3 دن دے بعد جو مرید آیا اس آکھیا سناؤ حضرت جی وقت کے بنیا استخارہ کیتا نے تو انہوں ایک کم ذمہ لایا بھئی بچی دی شادی واسطے کوئی بال ویکھ دیو۔ آکھن لگا میں نے بار بار استخارہ کیا، بار بار استخارہ، ہر بار میرا ہی نام آتا ہے، ہر بار میرا ہی نام آتا ہے۔ او کملے ایو جائے ودے پیر لب دے ہو، اللہ دی قسم پیر کیسا ہے، مرشد کیسا ہے، رشتہ چودھری دے گھر کر آیا ہے، شادی دے سامان دے پیسے گھروں پہ دیندہ بات بھی ہے۔ لدیساں دے تانے کریں تو انہاں دا پیر کو نہیں، اپنے پیران دا حال ہی ویکھو تے میرے پیر دا حال ہی ویکھو۔ جے نہیں اعتبار آندا تے ماڑے شہر دے پیر دی 200-250 ویڈیو اس وقت دنیا تے انٹرنیٹ تے موجود ہے، جس نے 200-250 عورتاں دی عزت نو پامال کیتا ہے جڑیاں دھیاں تے پتراں واسطے تویز لینے آئیاں۔ تے میرا مرشد کیسا ہے آ تینوں دساں، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے پیسے دیتے جا جا کے بازار جو خرید کر سامان،
یہ سامان خرید کرنا آیا، کپڑا جوڑا لینا، ایمان نال دسو دے دل چ کتنے خیال آندے سن؟ بس 2 دہاڑے دی گل ہے، مسجد چھوڑ کے اپنا گھر مل وئی سی، وڈے لوکاں دے گھر بھی مل وئی سی، بیوی مل وئی سی، کھانا اتھے تے بیٹھے ہونے، کدی کوئی کھجور دا دانا دیندا ہے، اتھے رج کے روٹی مل سی، بڑی ٹھاٹ باٹ ہو سی، ہزاراں بندے نو خیال آندے نا، آخر کوئی بھی بندہ ہوئے کسے پتنے کتنے خیال حضرت سعد نو آندے ہون گے۔ اللہ اللہ، ایک کپڑے لین واسطے گیا ہے، بیوی واسطے تحفے تحائف لین گیا ہے، ادھروں بازار وچ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا منادی اعلان پیا کردا ہے، انفروا خفافا وثقالا، انفروا خفافا وثقالا، او بازار والے او سودا سلف لین دین والے او کاروبار دے اندر مشغول رہن والے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے ہیں آؤ جہاد تے جڑے حال دے اندر ہو، جہاد کرنا ہے انہاں لوگاں نال جڑے محمد رسول اللہ دی رسالت دے منکر ہیں، جہاد کرنا ہے انہاں بد نصیباں نال جڑے قرآن مجید دی عظمت دے منکر ہیں، یہ جہاد کرنا ہے انہاں نال جڑے مصطفیٰ تے شان نازل ہون والی شریعت دے منکر ہیں، اے دشمنان اسلام دے نال جہاد کرنا ہے۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ اے جڑا سنے ہیں جس ویلے گل ہے اس لئے آدھا یار شادیاں تے بعد چون گیاں، رسول اللہ دی گل پہلے مننی چاہی دیئے، اللہ دے رسول دا فرمان آ گیا ہے، ہن شادی نہیں کرنی چاہی دی، ہن کپڑے نہیں لینے چاہی دے، ہن کپڑے لئی سائیں جے کدی واپس آ گئے تائیں اسے ویلے جہاد واسطے ہتھیار خرید کرندہ ہے، اسے ویلے زرے خرید کرندہ ہے، نیزہ تلوار خرید کر کے تے میدان جہاد والا ٹر جاندہ ہے۔ اللہ دے پاک پیغمبر سونا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی اس غزوے دے اندر نے جنگ جس ویلے مک گئی ہے، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے آپ چل دے ودن تے اپنے شہداء دیاں لاشاں وے دے ودن چل دیاں اس کالے سعد دی لاش تے آ کے کھڑے نے، اللہ دے پاک پیغمبر دی اکھاں وچوں آنسو مبارک جاری نے، یار شادی دیاں تمنا لے کے آمن والا ہے، اج میں محمد رسول اللہ دی حدیث سن کے شادیاں چھوڑ کے میدان جہاد جا کے شہید ہو گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر بہ جاندے نے، او دا سر چاہ کے اپنی جھولی چ رکھ دے نے، اللہ دے پاک پیغمبر اپنے نبوت رحمت پیار دے ہتھاں دے نال او دے چہرے تو مٹیاں تے گرد و غبار پہ صفا کرندے نے، صفا کر دے ہویاں اچھا چیت اچانک اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ کہہ دو صلی اللہ علیہ وسلم آپ نے او دا سر چاہ کے زمین تے چ رکھے ہے تے نالے منہ دوئے پاسے پھیر کے بہ گئے نے، صحابہ کرام حیران ہو جاندے نے کہ اللہ دے پاک پیغمبر جی پہلے محبتاں اتنیاں پیار اتنے کہ او دا سر جھولی چ لئی بیٹھے آئے نبوت دے ہتھاں نال او دے تو مٹیاں پہ صاف کرندے آئے کہ نفرت انجے جو سر بھی تلے چ رکھے آئے تے منہ بھی دوئے پاسے کر کے بہ گئے وے۔ اللہ دے پاک پیغمبر فرمانے او میرے ساتھیو نفرت اس نال میں کیویں کر سکنا جڑا اپنی شادیاں اس واسطے چھوڑ کے آیا ہے کہ دے کناں تے الا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جہاد دا پائے گیا ہے، جس نے محمد رسول اللہ تے ایمان اس طریقے نال آندا ہے جن دی تعریف اللہ دا قرآن پہ کرندا ہے، انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم يرتابوا وجاہدوا باموالہم وانفسہم فی سبیل اللہ اولئک ہم الصادقون۔ اللہ دے پاک پیغمبر جی ول ساڑی سمجھ چ نہیں پہ آندا کہ تساں منہ بھی پھیر کے بہ گئے وے تے نالے سر بھی تلے چ رکھے ہے۔ سنو میرے ساتھیو اللہ دے پاک پیغمبر فرمانے او میرے صحابہ کرام
میں اس غریب بندے دا اس کالے کوجھے دا اس میاں مال تو غریب دا نادار دا اس دا سر جھولی چ رکھی بیٹھا مو تاں جو اللہ پاک نے دیاں جنت وچ 2 بیویاں بھیجیاں نے تے انہاں نے آ کے دا سر اپنی جھولی چ لے لیا ہے تے میں محمد شرم حیا کولوں منہ دوسرے پاسے پھیر لیا جڑا ہوراں کولوں حیا کرے اور جنت دیاں ہوراں کولوں حیا کرن والے نو چھوڑ کے بے حیاواں دا مرید بنن والیاں تو نماز بھی پڑھے تاں وی متقی کوئی نہیں اور ایک ٹنگ تے 1.25 لاکھ واری زکات دے کے سورۃ فاتحہ پڑھے تاں وی تقوی کوئی نہیں اور پرانیاں قبراں وچ لونیاں روٹیاں کھا کے جے چلے کرے تاں وی تقوی کوئی نہیں تقوی ملنے تے کس چیز نال اللہ پاک فرماندا میں تینوں دساں تقوی ملنے تے کس چیز دے نال یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وآمنوا برسولہ یؤتکم کفلین من رحمتہ ویجعل لکم نورا تمشون بہ ویغفر لکم واللہ غفور الرحیم تقوی ملنا ہے تے سونے محمد تے اعتماد دے نال ملنا ہے اللہ دی قسم یہی دعوت اہل حدیث دی ہے اہل حدیث دی دعوت کدی بھی نہیں ہوئی کہ آؤ نذیر حسین دہلوی دے افکار نو من لو متقی بن جاؤ گے آؤ مولانا ثناء اللہ امرتسری دے افکار من لو متقی بن جاؤ گے آؤ فلانے نواب صدیق الحسن خان دیاں تصنیفات پڑھ لو متقی بن جاؤ گے اہل حدیث دی دعوت ہے کہ لوگوں ساری کائنات نو کنڈ کر دیو محمد الرسول اللہ تے بد اعتماد نہ وہ متقی بن جاؤ گے حضرات آئیے پھر یہ رمضان المبارک دا مہینہ رحمت و برکت دا مہینہ ہے اس مہینے دے اندر ہر آدمی نیکی دی کوشش کرتا ہے گناہ تو مغفرت اور بخشش دی طلب دی جستجو کرتا ہے پر دوستو اور ساتھیوں جب تک رسول اللہ تے صحیح ترتیب نال ایمان نہیں ہوئے گا اس وقت تک کوئی عمل صالح بن سکتا نہیں کوئی عمل تقوی والا بن سکتا نہیں تو آئیے رسول اللہ تے صحیح ترتیب نال اس ترتیب نال ایمان لے آؤ جس ترتیب نال سیدنا ابو بکر صدیق نے رسول اللہ دی رسالت تے ایمان لے آ کے آغاز کیتا ہے آئیے اللہ دے حضور دعا کر رہے ہیں اللہ رب العزت اساں سارے گناہ نو معاف فرما دے اللہ اسانو اعمال صالحہ دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین